میں پڑھدا رواں قرآن اللہ میری پڑھ دیاں نکلے جان اللہ. تانوں سارے نو شامل کر لینے ہیں, خواتین نو شامل کر لینے ہیں, بزرگاں نو شامل کر لینے ہیں, بچیاں نو شامل کر لینے ہیں, ماواں بھیناں نو شامل کر لینے ہیں. اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڈی پڑھ دیاں نکلے. اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڈی پڑھ دیاں نکلے. جس دم روح پرواز کرے, جس دم روح پرواز کرے, ہووے ساڈے تے راضی رحمان اللہ. میں پڑھدا راں قرآن اللہ میری پڑھ دیاں نکلے جان اللہ. میرے کل گناہ تو معاف کر دے, میرے کل گناہ معاف کر دے, میرا دفتر اللہ صاف کر دے. میرے کل گناہ تو معاف کر دے, میرا دفتر اللہ صاف کر دے. میرے کل گناہ تو معاف کر دے, میرا دفتر اللہ صاف کر دے. میں بڑا ہی گناہ گار ہاں, میں آخر ہاں انسان اللہ. میں پڑھدا رہاں قرآن اللہ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ الحمد للہ الذی لم یتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما
العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان وقال النبي صلى الله عليه وسلم من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. جس دور پہ نازاں تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے. جس دور پہ نازاں تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے. اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے. منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں. دل ایسا لگایا جینے میں کہ مرنے کو مسلمان بھول گئے. اغیار کا جادو چل بھی چکا ہم ایک تماشا بن بھی چکے. جس ضرب سے لوگ دہل جاتے تھے وہ ضرب لگانا بھول گئے. یہ ذکر حسین رحمت کامی کہتے ہیں جسے قرآن مبین. دنیا کے نئے نغمے سیکھے عقبا کا ترانہ بھول گئے. حمد و ثنا کبریائی بڑائی تسبیحات و تعریفات اللہ احکم الحاکمین دی ذات واسطے جس مالک الملک نے اس پوری کائنات دی تخلیق فرما کر کے پھر اس کائنات دا نظام بھی چلایا.
अनगिनत लातादाद बेशुमार दरूद व सलाम सैयदुल अव्वलीन वल आखिरीन शम्सुज़ ज़ुहा महबूबे किबरिया मस्दरे मेहरो वफा सर चश्माए सब्रो रज़ा तेरे ते मेरे हादी रहबर और रहनमा जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दी ज़ात ते पढ़ लैन तो बाद मेरे दोस्तों बुजुर्गों, अल्हम्दुलिल्लाह अल्लाह पाक दा करोड़ हा मरतबा शुक्र है कि जिस रब्बुल आलमीन ने साडी जिंदगी दे अंदर दोबारा ए रमज़ानुल मुबारक दा मुकद्दस पुररहमत और बाबरकत महीना साडी जिंदगी दे अंदर भेजे और फिर सानू सारियां नू रमज़ानुल मुबारक दा पहला जुमा अदा करन दी तौफीक अता फरमाइए। सानू वक़्त दे नाल अल्लाह पाक ने अपने घर दे अंदर ले आंदा है। दुआ करो कि अल्लाह पाक साडा सारियां दा मस्जिद दे अंदर आना, खुतबा जुमा सुनना, जुमे दी नमाज अदा करना अपने रहमत दे नाल कबूलो मंजूर फरमा लवे। रमज़ानुल मुबारक दा पहला खुतबा जुमातुल मुबारक जेड़ा के रमज़ान और कुरान दे हवाले दे नाल मैं तुसा अहबाब दे सामने चंद गुजारिशात पेश करांगा। दुआ करो कि अल्लाह हक हक और सच सच कहन दी तौफीक नसीब फरमाए। ये रमज़ान और कुरान दा आपस दे अंदर बहुत ही गहरा ताल्लुक और रिश्ता है। क्यों कि अल्लाह पाक ने लौहे महफूज दे अंदरों जदों मेरे महबूब जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दे सीनाए अतहर दे नाज़िल फरमाया और रमज़ान दा महीना और लैलतुल कदर दी रात एक कुरान नाज़िल होया जिमें अल्लाह पाक ने आसमानी किताबा और सहाइफ दे अंदरों सब तो उच्ची अजमत और शान रिफत और बुलंदी अल्लाह ने कुरान नू अता फरमाई है। इसी तरह हुर्मत वाले महीने भी बड़ी बड़ी अजमत वाले शान वाले इस्लामी महीने अल्लाह ने बनाए ने, लेकिन इन्हां महीनियां दे अंदरों जो अल्लाह ने रमज़ान नू मुकाम अता फरमाया है किसी भी इस्लामी महीने नू नहीं अता फरमाया। वो इस वास्ते कि इस महीने दे अंदर अल्लाह ने कुरान दा नज़ूल फरमाया और इस महीने दे अंदर अल्लाह ने एक ऐसी रात बनाई है, पैदा फरमाई है जिहड़ी 1000
سال دیاں راتاں تو بھی بہتر رات ہے، اس واسطے انہوں اے مقام تے شان اللہ پاک نے عطا فرمایا تے قرآن نے بھی پکار کر کے اے اعلان فرمایا کہ اے دنیا کائنات دے لوگو، اے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی، میں قرآن نازل فرما رہا ہوں، جناب جبریل قرآن لے کر کے آ رہے نے، اے قرآن دا نزول ہو رہا ہے، اے قرآن ذرا پہلے قرآن دا تعارف کرتا جانا، اے قرآن اللہ نے نازل فرمایا ہے، اللہ جی اسی اس قرآن دا پہلے تعارف کرنا چاہنے ہیں کہ ایک کتاب تیری طرفوں آئی ہے، ایدہ سانو تعارف تے کروا دے۔ آواز آن دیئے الحمدللہ رب العالمین، کہ اے قرآن اللہ دی طرفوں آیا ہے، اللہ جی قرآن تے آ گیا ہے، اس قرآن نو لے کر کے کون آیا ہے؟ آواز آن دیئے وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ، کہ اے قرآن آسمانہ دی طرفوں رب العالمین دی طرفوں آیا ہے، نزل بروح الامین، انہوں لے کے آن والا روح الامین جناب جبریل علیہ السلام ہے، اللہ جی یہ کہہ دیتے نازل کیتا ہے۔ آواز آن دیئے عَلَىٰ قَلْبِكَ لِتَكُونَ مِنَ الْمُنذِرِينَ، اللہ فرماندے نے میں اپنے سونے محبوب پیغمبر دے سینہ اطہر تے نو نازل فرمایا ہے۔ اللہ سونے آیا کتے؟ اللہ فرماندے نے اِنَّا اَوَّلَ بَيْتٍ وُسِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَکَّةَ مُبَارَکًا وَهُدًى لِلْعَالَمِينَ، اللہ فرماندے نے انہوں اسی او امن والا شہر جڑا ہے اس شہر دے اندر انہوں نازل فرمایا ہے، مکہ مکرمہ دے اندر اس شہر دے اندر نازل فرمایا ہے، جس شہر دے اندر میں اپنے محبوب پیغمبر نو نازل فرمایا ہے، اپنے محبوب پیغمبر نو بھیجے آئے، اللہ اس شہر دے اندر تے آگے آئے، اللہ ایدی زبان کی ہے، اللہ فرماندے نے بلسان عربی مبین، میں انہوں پیاری تے مٹھی تے نرالی زبان عربی دے اندر انہوں نازل فرمایا ہے، اللہ اے عربی دے اندر نازل ہویا ہے، لیکن آیا قدوں میں کہ نہ کڑیاں دے اندر آیا ہے، اللہ فرماندے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان، اللہ فرماندے نے اسی اینو قرآن رمضان المبارک دے مہینے دے اندر نازل فرمایا ہے، اللہ کیڑی رات دے اندر نازل فرمایا ہے؟ آواز آندی ہے اِنَّا انزلناہ فی لیلۃ القدر، اینو لیلۃ القدر دی رات اسی نازل فرما دیتا ہے، اللہ سونے آئے قرآن نازل ہو گیا ہے، رمضان دے مہینے دے اندر نازل ہویا ہے، اب ایکنا رمضان دا تے قرآن دا تعلق کی ہے، رشتہ کی ہے، میرے آقا فرما دینے کہ رمضان دے اندر قرآن آیا ہے، تے جڑا قرآن دیاں تلاوتاں کرتا ہے، راتاں دا قیام کرتا ہے،
ایمان دی حالت دے اندر من قام رمضان ایمان و احتسابا غفر له ما تقدم من ذنبہ۔ آقا فرماندے نے جڑا بندہ رمضان دیاں راتاں دے اندر قیام کردا ہے، رب دا قرآن پڑھدا ہے، رب دا قرآن سندا ہے، رب دے قرآن دیاں تلاوتاں کردا ہے، غفر له ما تقدم من ذنبہ۔ اللہ جتنے بھی صغیرہ گناہ نے اللہ انہاں نوں معاف فرما دیندے نے۔ صغیرہ گناہ، کبیرہ نہیں۔ اگر بندے نے شرک کردا ہوئے، مسجد دے اندر آندا ہے ایاک نعبد و ایاک نستعین، اے پڑھدا ہے تے مسجد دے دروازے تو باہر جاندا ہے تے مدد غیراں کولوں، مشکل کشا غیراں نوں، اے جڑے گناہ بخشے نہیں جان گے جدوں تک بندہ سچے دل دے نال توبہ نہیں کر لیندا۔ تے جدوں توبہ کر کے میرے رب دے در تے آ گیا نا تے آقا فرماندے نے پھر باقی گناہ جڑے نے اللہ پاک معاف فرما دین گے۔ آ ویکھنا اے رمضان دا تے قرآن دا رشتہ ہی اللہ نے بڑا پیارا بنا دیتا ہے نا۔ اے رمضان دا مہینہ ہوندا ہے میرے محبوب پیغمبر تے جویں نیکیاں کر دے ہور زیادہ نیکیاں کرنیاں شروع کر دیندے۔ حدیث دے اندر آندا ہے کہ میرے محبوب پیغمبر نفل و نوافل زیادہ پڑھنے شروع کر دیندے۔ آقا علیہ الصلوۃ والسلام صدقہ خیرات زیادہ کرنا شروع کر دیندے۔ آقا فرماندے نے جدوں رمضان دیاں راتاں ہوندیاں تے ہر رات میرے کول آسماناں تو جناب جبریل آندے نے تے ہر رات مینوں قرآن دا دور کروایا کر دینے۔ رمضان دیاں راتاں دے اندر جناب جبریل آ کر کے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سامنے قرآن دیاں تلاوتاں کر دے، قرآن پڑھ کے سنایا کر دے سن۔ تے اے رمضان دے قرآن دا رشتہ آ ویکھنا قرآن جڑا ہے جدوں تو رمضان دے روزے رکھیں گا، رمضان دے اندر قرآن دیاں تلاوتاں کریں گا نا، قرآن پڑھدا جائیں گا، اللہ ایک ایک دے بدلے تے اے تے پہلے ہی ایک حرف تو اللہ 10 نیکیاں دا ثواب عطا فرماندے نے۔ تے رمضان دا مہینہ جدوں ہوئے نا تے اللہ ایک ایک دے بدلے 70 دا ثواب عطا فرماندے نے۔ جدوں اے قرآن دیاں تلاوتاں کردا جائیں گا نا تے راتاں دا قیام کریں گا، دن دا روزہ رکھیں گا نا، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ جدوں بندہ اس دنیا تو چلا جائے گا کل قیامت دا دن ہوئے گا نا، جدوں قیامت دا دن ہوئے گا کل اللہ دی عدالت لگی ہوئے گی، میرا رب فرمائے گا آ جا بندیا حساب دے نال، اللہ پاک بندے نو بلان گے نا، بندہ جدوں اللہ دے دربار دے اندر پہنچے گا اللہ حساب لین لگ پین گے نا، اس بندے دا حساب ہون لگ پے گا نا۔ تے اے رمضان المبارک دے روزے رکھن والا اے بندہ جڑا ہے قرآن دیاں تلاوتاں کرن والا بندہ جڑا ہے آقا فرما دے نے کل قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر الصیام والقرآن یشفعان للعبد، رمضان آئے گا آ کر کے عرضاں کرے گا اللہ، رمضان
رمضان بھی آ جائے گا تے قرآن بھی آ جائے گا، اے تیرا میرا سفارشی بن کے آئے گا۔ آ جا اج ایدیاں عزتاں کر لے، احترام کر لے، اے دے روزے رکھ لے، اے دا قیام کر لے، ایدیاں تلاوتاں کر لے قرآن دیاں۔ آقا فرماندے نے قیامت والے دن اے دونوں ہی اللہ دی بارگاہ دے اندر آ جان گے تے آ کر کے پہلے روزہ بولے گا، کہے گا یقول الصیام ای ربی انی منعت الطعام والشہوات، اللہ میں رمضان دا روزہ اس بندے دی سفارش کرنے واسطے آیا ہاں کہ اے بندہ جڑا ہے انہیں دن پر جڑا ہے روزہ رکھیا ہے، اپنا منہ بھی بند رکھیا ہے، کھان پین تو بھی پرہیز کیتا ہے، اپنی شہوات اپنی خواہشات بھی قابو پا کے رکھیا ہے، اللہ اج قیامت دا دن فشفعنی فیہ، اللہ میں ادا سفارشی بن کے آیا ہاں، اللہ انہوں معاف فرما دے۔ آقا فرماندے نے اللہ پاک رمضان دیاں سفارشاں نو قبول فرما لوے گا۔ لگ گئی منڈے کیسا سجیا بازارے، لگ گئی منڈی کیسا سجیا بازارے، سونی سونی جنس لگے ٹھیر انبار، لوٹ لو پیاریو اے سودا انمول دا، ماہ رمضان آیا رحمتاں تھے جولدا، حشر دا دن سخت دل گھبراونا، پھینا تے پائیاں اوتے کم نہیں آمنا، روزہ تے قرآن آوے، روزہ تے قرآن آوے، جند گولدا، روزہ آکھے اللہ نو، روزہ آکھے اللہ نو، روزہ آکھے بندے آ تو گھبرائی نہ، اسی تیرے یار ہاں تو غم کھائی نہ، مولا دے کول جاگے روزہ پہلے بولدا، ماہ رمضان آیا رحمتاں تے جولدا، ویکھنا ادھر رمضان جڑا ہے او سفارشاں کردا پیا ہے، اللہ اے بندہ جڑا ہے میرا مہمان نواز ہے، میں اس بندے دا سفارشیاں، اللہ انہوں معاف فرما دے، اللہ رمضان دیاں سفارشاں قبول فرما لوے گا تے ادھروں قرآن آ جاندا ہے، اللہ اگر رمضان دیاں تو من لیاں نے میں تے نازلی اے دے اندر ہویا ہاں، اللہ تو تے نازلی قرآن رمضان دے مہینے دے اندر کیتا ہے، اللہ میں بھی ادا سفارشیاں، اللہ انہیں اپنی رات دی نیند جڑی ہے او گوا دیتی، نیند دی پرواہ نہیں کیتی، مینوں پڑھدا رہا ہے مینوں سندا رہا ہے، فشفعنی فیہ، اللہ میں دا سفارشیاں تے بابا جی بڑی پیاری گل لکھ دینے فرماندے نے ویکھو نی ویکھو سیو ایک عربی جوان نی کی میں ہس ہس گلاں کردا نال رحمان نے نالے پیا دسے اپنا پتا نشان نی کن لاگے سنیے لوگو
केड़ा ए माहिया चिट्ठी आसमानों सरवर अहमद नू आई आखदा रब ताई ए पाक कलाम जी तेरी मैं चिट्ठी मेरा नाम कुरान जी अपना तारफ करवा रहा है अल्लाह दी बारगाह दे अंदर खड़ा है अल्लाह आखदा रब ताई ए पाक कलाम जी तेरी मैं चिट्ठी मेरा नाम कुरान जी ते हथ जबरील कलिया जो चिट्ठी रसान जी फैलदा जग दे अंदर जिस दी रोशनाई आ चिट्ठी आसमानों सरवर अहमद नू आई मैं हाजर दरबार होया अर्जा सनान नो मैं हाजर दरबार होया अर्जा सनान नो करके सफारश ए साथी बख्शान नो कुरान भी अल्लाह दी बारगाह दे अंदर आकर के सिफारिशां करेगा ते कहेगा अल्लाह जिन्ना भुलाया नींद सुख दी सौन नो उमर तमामी इना मेरे नाल लंघाई चिट्ठी आसमानों सरवर अहमद नो आई वेखना कुरान ते रमजान दा ताल्लुक है इधर भी रमजान दा महीना आंदा है ते वेखो हर बंदा जड़ा कुरान दियां तिलावतां करदा नजर आ रहा है दिल दे अंदर ख्वाहिश है कि मैं कुरान मुकम्मल कर लवां फिर कुरान मुकम्मल करा दोबारा कुरान मुकम्मल करा ते कुरान पढ़दा जांदा है हाफिज़े कुरान मुसल्ले ते खड़िया हो करके कुरान दियां तिलावतां कर रहा है असी मुक्तदी बन के पीछे अल्लाह दा कुरान सुन रहे हैं असी रातां दा क़याम कर रहे हैं किधरे तहज्जुद वेले उठ के अपने रब नू पुकार रहे हैं वाह लज़्ज़त दी रात क़याम अंदर वाह घुटनी पाक कलाम अंदर नशे वावा ने इस जाम अंदर सागी दे प्यास बुझाने नो रब्बा दे दीदार दीवाने नो पाद खैर मलंग मस्ताने नो वावा लज़्ज़त दी रात खलोने दी हाथ बन के कैदी होने दे ओ प्यारे रब दे अगे रोने दी मैं सदके इस रवाने नो रब्बा दे दीदार दीवाने नो वावा लज़्ज़त दी रात गिरिया सारी दी विच नफलां दे रात गुजारी दी वावा नींदर इस खुमारी दी अग लावा मैं लेप सराणे नो रब्बा दे दीदार दीवाने नो पाद खैर मलंग मस्ताने नो छड़ मंजी ना नींद प्यारी कर आ मुसल्ले ते असवारी कर विच सजदे रो रो जारी कर ओदा रो रो अर्श खला दे तू
او سائیں وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو ربا دے دیدار دیوانے نو ربا دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو ویکھنا رمضان تے قرآن رمضان دیاں با برکت کڑیاں جڑیاں نے انہاں دے اندر قرآن پڑھدا جائے گا قرآن پڑھدا جائے گا اللہ تیرے مقام درجات بلند کردا جائے گا اے قرآن کوئی معمولی چیز نہیں آ ویکھنا اے قرآن کی ہے میرے تے تیرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے من احب احدکم ان یناجی ربہ فلیقرأ القرآن آقا فرماندے نے تواڈے اندروں جڑا بندہ چاہندا ہے پسند کردا ہے ایو ناجی ربہ اپنے رب دے نال گلاں کرے اپنے رب دے نال ہم کلام ہووے آقا فرماندے نے او قرآن پڑھے قرآن دیاں تلاوتاں کرے اے قرآن کوئی عام کتاب نہیں ویکھنا قرآن جنہ پڑھ لیا جنہ قرآن نو سینے نہ لا لیا آقا فرماندے نے ان اللہ یرفع ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین اللہ پاک نے اس قرآن دی وجہ تو ان اللہ یرفع بہذا الکتاب اس قرآن دی وجہ تو اس کتاب دی وجہ تو بڑے بڑیاں پس قوماں دے بڑیاں حقیر قوماں جڑیاں نے اللہ پاک نے انہاں دا مقام بلند فرما دیتا ہے انہاں نو بڑے بڑے تاج پہنا دیتے نے انہاں پس قوماں تے حقیر قوماں دے بیٹے تے بچیانو اللہ نے مقام ہی وکھرا عطا فرما دیتا ہے ویکھنا مصلی امامت تے چھوٹی جئی قوم دا حافظ قرآن کھڑا ہوئے بس قوم دا حافظ قرآن کھڑا ہوئے او دے پیچھے بڑے بڑے جگیردار او دے پیچھے بڑیاں ترلے والیاں پگاں والے او وزیر اعظم تے ایم پی اے بڑے بڑے اپنے آپ نو چودھری کہلوان والے بندے جڑے نے او دے پیچھے کھڑے نے جدوں تک اللہ اکبر نہیں کہندا ادوں تک کسے دی طاقت نہیں کہ رکوع چلا جائے ان اللہ یرفع بہذا الکتاب اللہ نے اے مقام عطا فرمایا ہے تے قرآن دی وجہ تو عطا فرمایا ہے لگدا سمجھ نہیں آ رہی توجہ میرے ال اکھاں چکھاں پا کے بیٹھو تاکہ بات دی سمجھ آئے میرے تے تیرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ مل کے پیار تے محبت نال آواز آنی چاہیے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ٹھنڈے ہو کے نہ بیٹھو ٹھنڈ چلے گئی ہے تے آدرا قرآن سندا جا اپنے سینیاں نو قرآن و سنت دی روشنی دے نال منور کردا جا اے قرآن دیاں عظمتاں اے قرآن دا مقام تے شان رمضان دے اندر جڑا پڑھدا ہے حافظ قرآن دیاں تلاوتاں مصلی امامت تے کھڑیا ہو کر کے نماز تراویح پڑھاندا ہے نا تے آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا یقال لصاحب القرآن اللہ فرمان گے کہ او مسجد عباد الرحمان دے اندر او حافظ قرآن تو نماز تراویح پڑھایا کردا سی کی نام ہے آپ صاحب دا قاری نصیر صاحب
حافظ انس صاحب اللہ پاک انہاں دا قرآن سنانا اور تساں دا سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اللہ فرمان گے آؤ قاری انس صاحب نصیر صاحب آ جاؤ، تسی مسجد عباد الرحمان دے اندر او میرے گناہگار بندیاں نو قرآن سنا دے رہے ہو، قرآن دیاں تلاوتاں کر کر کے سنا دے رہے ہو نا۔ یو قالوا لصاحب القرآن اقرا ورتقی ورتل کما کنت ترتل فی الدنیا۔ او حافظ قرآن آج میں رب العالمین اعلان فرما رہا ہاں کہ جڑا قرآن تو دنیا تے پڑھ پڑھ کے سناندا سے، او قرآن جڑا عباد الرحمان دے اندر پڑھ کے سناندا سے، اج میں رب اعلان فرما رہا ہاں کہ اس قرآن نو پڑھنا شروع کر دے، اس قرآن دیاں تلاوتاں کرنیاں شروع کر دے۔ اے حافظ صاحب قرآن دیاں تلاوتاں کرن لگ پین گے، اللہ فرمان گے ماتا فرما دے نے کما کنتا ترتلو فی الدنیا، جی میں دنیا تے نو ٹھہر ٹھہر کے چسکے لے لے کے پڑھیا کرتا سی نا، ایویں اج قرآن ٹھہر ٹھہر کے روک روک کے پڑھدا جا، آہستہ آہستہ پڑھدا جا۔ کیوں؟ فَإِنَّ مَنزِلَتَكَ عِندَ آخر آیات تقرأها، کہ جتھے آخری قرآن دی آیت آخری لفظ دا آخری حرف آئے گا، اس مقام تک جنت میں تیرے نام لا دیتی ہے، جنت میں تینوں الاٹ کر دیتی ہے، جنت میں تیرے نام لا دیتی ہے۔ تے پھر انہاں جڑے حافظ قرآن نے اے جڑا قرآن دیاں تلاوتاں کر کے اے تانوں سنا رہے نے نال، انہاں دے والدین نو اللہ آواز دین گے، او حافظ انس صاحب قاری نصیر صاحب آؤ، انہاں دے جڑے والد نے آؤ میں رب العالمین بلا رہا ہاں، آؤ میرے دربار دے اندر اے جڑے حافظ قرآن رات نو رمضان دے اندر قیام کروان والے، اے رمضان دے اندر قرآن پڑھ پڑھ کے سنان والے، جدو انہاں دے والدین نو اللہ پکارن گے نا، اللہ پکار کر کے اعلان فرمان گے، میرے آقا فرمان دے نے من قرأ القرآن، او جڑا بندہ قرآن پڑھدا رہا وَعَمِلَ بِهَا فِيهِ، پھر ایویں قرآن نہیں لے، قرآن تے عمل بھی کرنا ہے، قرآن پڑھیا ہے، قرآن سمجھیا ہے، قرآن تے عمل کیتا ہے، تے اللہ فرمان گے اُلْبِسَ وَالِدَاهُ، اُلْبِسَ وَالِدَاهُ، اے دے والدین جڑے نے انہاں دے سراں دے اوپر پا دو تاجن یوم القیامہ، سراں دے اوپر تاج پہنا دیو، تے کہ ہو جائے تاج، حدیث دے اندر آندا ہے کہ لوگ سمجھن گے اے بنی اسرائیل دے پیغمبر نے، بنی اسرائیل دے پیغمبر نے، او حافظ قرآن دے والدین جڑے نے کل قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر اللہ پاک انہاں دے سراں تے ضوءہ آسن من ضوء الشمس، اونا تاجاں دی روشنی اتنی ہوئے گی کہ سورج بھی ادا مقابلہ نہیں کردا، او تاج اللہ پاک پہنا دیں گے تے اسی تسی سمجھاں گے کہ بنی اسرائیل دے پیغمبر نے، بنی اسرائیل دے نبی نے، لیکن آواز آئے گی نہیں نہیں، اے تے میرے او بندے نے جڑے دنیا تے رہ کر کے انہاں اپنے ریڑی لا کر کے، ریڑی لا کے اپنا تے اپنے بچیاں دا پیٹ پالے آئے، لیکن میرے قرآن دی تعلیم حاصل کروائی ہے، او والدین نے
जिन्हां तंगियां बर्दाश्त कीतियां ने ओ वालिदैन ने जिन्हां दुख बर्दाश्त कीते ने ओ वालिदैन ने ओ जिन्हां मुश्किल हालात दे अंदर भी अपना पेट पालिया है, अपने बच्चों दा पेट पालिया है, लेकिन अल्लाह दे कुरान दी तालीम हासिल करवाई है। अज अल्लाह पाक ने इस बंदे नू ए वालिदैन नू ए मुकाम अता फरमा दिता है। ते ए कुरान आ जरा इस कुरान दे नाल प्यार पा लईए, ए नाल मुहब्बत कर लईए। क्यों कि ए कुरान पढ़ना कोई मामूली गल नहीं है। अगर तू कुरान पढ़ेगा, एक हरफ पढ़ेगा, आका फरमाते ने अल्लाह 10 नेकियां दा सवाब अता फरमा देंगे। 2 हरफ तलावत करेगा, अल्लाह 20 नेकियां दा सवाब अता फरमा देंगे। आका फरमाते ने जिमें जिमें बंदा कुरान पढ़ता जाएगा, अल्लाह एदे नामाए अमाल दे अंदर नेकियां दा शुमार करते जाएंगे। एक एक हरफों दे नेकियां ने मिल दियां, एक एक हरफों दे नेकियां ने मिल दियां, हुंदियां ने दूर जो स्याइयां ने दिल दियां। जन्नत दियां हूरां नाले वेख वेख खिल दियां, मौला ने किस्मत तेरी चंगी बनाई आ। ए कुरान ते फिर कैसा कुरान है, जिस बंदे ने भी इनू सुनिया है ना, वो को रहा नहीं गया। बेदिल बर्दाश्ता अल्लाह ने यदि तासीर मिठास और चाशनी ऐसी बनाई है, अगर बंदा सुनता है तो दिल करता है कि इनू सुनता ही जाए, जे पढ़ता है तो दिल करता है यदि तलावत करता ही जाए। इतना प्यारा कलाम, इतनी मुकद्दस कलाम। आ वेखला दुनिया ते बड़ियां बड़ियां अच्छियां बड़ियां बड़ियां फायदियां किताबां ने, नावल, डाइजेस्ट, होर बहुत सारिया चीज़ां, कहानियां, किस्से बंदा पढ़ता है अपने दिल नू सुकून पहचान वास्ते, लेकिन आवाज़ आउंदी है मेरे बंदिया इन्हां दे अंदर सुकून नहीं। अगर सुकून हासिल करना चाहना है तो मेरे कुरान दियां तिलावतां कर लै, मेरा कुरान पढ़ लै, दिल नू सुकून मिल जाएगा। जो दिल नू सुकून मिल जाएगा, तेरियां बीमारियां दूर हो जाएगियां, परेशानियां दूर हो जाएगियां। एक कुरान बड़े बड़े सख्त दिल, अल्लाह ने तो फरमाया कि ए इंसान, लौ अनज़लना हाज़ल कुरान अला जबलिन लरअयतहु खाशिअम मुतसद्दिअम मिन खशियतिल्लाह। अल्लाह फरमाते ने अगर इस कुरान नू असी पहाड़ा ते नाज़िल फरमा देंदे, ओ कितने सख्त पहाड़ ने। अल्लाह फरमाते ने इस कुरान दी हैबत दी वजह तो, अल्लाह दे डर दी वजह तो ओ पहाड़ रेजा रेजा हो जांदे। ओ अदना जिहा इंसान, ओ जिहदी गारंटी भी कोई नहीं, अपने आप नू इस तरह बावा मार मार के अल्लाह दी जमीन ते चलना, अपनी शलवारां जमीन ते गिटियां तो नीचे करके तकब्बुर करके चलना। अल्लाह ने वेख तैनू कुरान दिता है, तेरे ते कुरान नाज़िल फरमा दिता है, मेरे पैगंबर ते नाज़िल इस वास्ते फरमाया कि लोकां दे गरूर टुट जान, ओ बेहदायतियां नू हदायत आ जाए। कुरान ते इस वास्ते नाज़िल फरमाया से ओ जेड़े बड़े बड़े मालदार जेड़े ने अपने माल ते काबज हो करके बैठे ने, उन्होंने पता चल जाए कि अल्लाह दे रस्ते दे अंदर खर्च करना है ते अल्लाह माल दे अंदर दौलत दे अंदर और अज़ाफे फरमा देवेगा। ये कुरान ते नाज़िल तां फरमाया से कि मेरे बंदे जहन्नम दे कोलों बच करके जन्नत दे अंदर दाखिल हो जान। ते असीं इहदे नाल की सलूक कीता है?
ذرا کدی رات نو کلیا جدو چارپائی تے لیٹے نا اپنے گریبان دے اندر منہ ڈال کر کے ویکھیا کر، سوچیا کر، انشاءاللہ اگر سوچیں گا قرآن نو آ کے ہاتھ لا لویں گا تے اللہ تینوں ہدایت عطا فرما دے گا۔ میں تے تو تے پھر مسلمان آ نا، او لوگ زمانے دے مشرک ترین لوگ جڑے نے جدو انہاں قرآن نو سنیا ہے تے انہاں دا دل جڑا ہے بہل گیا ہے، دل نرم ہو گیا ہے۔ اے قرآن دی تشہیر جڑی ہے میرے تے تیرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دا قرآن تلاوتاں کر دے نے تے مکے دے لوگ جڑے نے مشرک لوگ میرے پاک پیغمبر علیہ السلام دا مذاق اڑایا کر دے نے۔ اللہ دے محبوب پیغمبر قرآن دیاں تلاوتاں کر دے نے تے میرے محبوب پیغمبر علیہ السلام دا مذاق اڑان دے نے۔ ایک دن مشرکین مکہ جڑے نے انہاں مشورہ کیتا ہے تے اپنے ایک چودھری تے سردار اتبے نو، اتبا جدا نام ہے، انہوں بھیج دے نے جا جا کر کے کوئی ڈائری لے کے آ، رپورٹ لے کر کے آ کہ او نبی جڑا ہے کہندا ہے کہ میرے تے قرآن نازل ہویا ہے، رب دی طرفوں نازل ہویا ہے، جاؤ سن کر کے آنا، او دے نال مذاکرات کر کے آنا، جاؤ اس پیغمبر دے کول جا کر کے پوچھ کے آ کہ ساڈے جڑے جے الہ نے انہاں دی تردید کرنا ہے تے ایک الہ دا اعلان کردا ہے تے ایک کتاب دا کہندا ہے جا اتبا جا کر کے ویکھ کے آ، اگر تے کوئی مطالبہ کرے مال و دولت دا تے ہاں کر کے آ جائیں، اگر مطالبہ کرے خوبصورت لڑکی دے نال نکاح کرن دا تے من کے آ جائیں، اگر گھر بار جگیر چاہندا ہوئے من کے آ جائیں۔ اے اتبا آ جاندا ہے تے میرے محبوب پیغمبر علیہ السلام واہ قرآن میں تیری مٹھاس تو قربان جاواں، میں تیری تاثیر تو قربان جاواں نا، میرے محبوب پیغمبر اللہ دا قرآن پڑھ رہے نے۔ اے میرے محبوب پیغمبر دا قرآن پڑھنا تے حدیث دے اندر آندا ہے کہ اللہ نے کائنات نہیں پیدا فرمائی، اے پتھر پہاڑ چند سورج زمین کوئی چیز پیدا نہیں فرمائی، اس کائنات نو بڑھان تو پہلے 50,000 سال پہلے جدو اللہ نے قرآن بنایا تے اللہ پاک نے بھی اس قرآن دیاں تلاوتاں فرمائیاں نے۔ جدو اللہ پاک نے قرآن دیاں تلاوتاں فرمائیاں نے اللہ دے نوری ملائکہ عرضہ کر دے نے اللہ ایک کلام جڑی ہے کہ دے تے نازل ہون والی ہے، او کتنیاں قسمتاں والے لوگ ہون گے، کنے مقدراں والے لوگ ہون گے، او کیسے اچھے نصیبیاں والے لوگ ہون گے، او جنہ تے اللہ تو اے قرآن نازل کریں گا۔ اے قرآن جڑا ہے میرے محبوب پیغمبر بھی تلاوت فرما رہے نے، بسم اللہ الرحمن الرحیم، حامیم، تنزیل من الرحمن الرحیم، کتاب فصلت آیاتہ قرآنا عربیا لقوم یعلمون، بشیرا ونذیرا فأعرض اکثرهم فهم لا يسمعون۔ میرے محبوب پیغمبر قرآن دیاں تلاوتاں کر دے جا رہے نے، تلاوتاں کر دیا
کردیا حامیم سجدہ پڑھدیا جدوں سجدے دا مقام آیا ہے میرے محبوب پیغمبر سجدے دے اندر گئے نے تے او مکے دا چودھری تے سردار جڑا ہے او دے کولوں بھی رہا نہیں گیا قرآن سن کے سجدے دے اندر گر جاندا ہے جدوں سجدے دے اندر گریا تے اٹھ کر کے کہندا ہے او محمد صلی اللہ علیہ وسلم بس کر دے تے جلدی دے نال مشرک اینڈ کمپنی دے کول پہنچے آئے تے اگے ابو جہل اینڈ کمپنی بیٹھی ہے تے کہندی ہے اتبا آ گیا ہے کی ڈائری لے کے آیا ہے کی رپورٹ لے کے آیا ہے تے اتبا کہندا ہے او مکے دے او مشرکو اپنے آپ نو چدرا چودھری کہلوان والے او چدراہاں دے غرور دے اندر پھرن والے او بندہ جو کہندا ہے سچ کہندا ہے او جیڑی کلام پڑھدا ہے سچی کلام پڑھدا ہے واہ قرآن ایک ایسی کلام ہے آذرا جمیں جمیں اگے گزردا جائیں گا وقت اجازت نہیں دے رہا نا اے قرآن ایسی مٹھی کتاب ہے ایسی لاراب تے بے مثال تے بے نظیر کتاب ہے ایک کتاب جڑی ہے ایک دن آیا ہے تے مکے دے مشرک تے چودھری تے مکے دے بڑے بڑے شاعر جڑے نے اور بڑی بڑی فصیح بلیغ زبان والے اپنی اپنی کلام اپنے اپنے شعر اپنے اپنے الفاظ بیت اللہ دی دیوار دے لکھ رہے نے کہ انہاں دا مقابلہ ہو جائے تے میرے آقا فرماندے نے ایک روایت دے اندر حضرت علی دا نام ہے ایک دے اندر حضرت سعد رضی اللہ تعالی عنہ آقا فرماندے نے جا میرے سعد تم ہی جاج بیت اللہ دیاں دیواراں تے قرآن لکھ دے اللہ دے پیغمبر جی کی لکھ دے ماں فرمایا جا بیت اللہ دیاں دیواراں تے لکھ دے آتینا کل کوثر فصل لربک وانحر وان شانئک هو الابتر یہ قرآن لکھ دیتا چھوٹی جئی صورت لکھی ہے نا ہن آ گئے کج تے جڑے قاضی تے جج آ گئے نے فیصلہ سنان والے پڑھ دے جا رہے نے یہ تحریراں لکھ دے لکھیاں ہوئیاں تحریراں پڑھ دے جا رہے نے پڑھ دیاں جدوں پہنچے انا آتینا کل کوثر نظرہ جم گئیاں نظرہ آگے نہیں جا رہیاں تے کہن تے مجبور ہو گئے ھذا لا کلام البشر اے کسے بندے دا کسے بشر دا اے کلام ہی نہیں لگتا اے قرآن اے تے اتبا ہے تے کتے حضرت طفیل دوسی رضی اللہ تعالیٰ عنہ اے مکے دے اندر آیا ہے بیت اللہ دا طواف کرنا چاہتا ہے تے مشرکین نے ڈرا دیتا ہے اے طفیل ایتھے ایک جھوٹا نعوذ باللہ مجنون تے دیوانہ پھردا ہے کتے او دے متھے نہ لگ جائیں تے میرے محبوب پیغمبر نے جدوں حضرت طفیل نو ویکھیا جے مسلمان نہیں ہوئے نال تے میرے محبوب پیغمبر نے ویکھیا ہے حضرت طفیل دے کناں دے اندر رو کاٹن ڈالی ہوئی ہے کدھر آواز کناں دے اندر نہ پہ جائے میرے محبوب پیغمبر قرآن دیاں تلاوتاں کر رہے نے تے طفیل ویکھدا جا رہا ہے کہ ایہو جہا سونا حسن و جمال والا اج تک میں ویکھیا ہی کوئی نہیں اتنا حسین و جمیل نبی انسا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا بہت آئے زمانے میں ساقیاں نے دل ربا
لیکن مثال ساقیے کوثر نہیں آیا نہ آئے گا، یوں تو حسن یوسف کا چرچا ہے زمانے میں، محمد ساغسی پہ کر نہیں آیا نہ آئے گا۔ اتنا خوبصورت چہرہ، روح کڈن تے مجبور ہو گیا کہ ایڈا سونا چہرہ ہے، میں ویکھاں تے صحیح ایک کہن کی دیا ہے، ایدی زبان جو الفاظ کی نکل رہے نے تے میرے تے تیرے محبوب پیغمبر رب دا قرآن پڑھ رہے نے، یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا۔ قرآن سنیا ہے تے میرے پیغمبر دے پیچھے پیچھے چل پیندا ہے۔ آقا گھر دے اندر تے دروازہ کٹکٹاندا ہے، سونیا مینوں تے ڈرا دیتا سی، لیکن اپنا ہاتھ کڈو تو میں تواڈے ہاتھ تے بیعت کر لواں۔ کلمہ پڑھیا تے مسلمان ہو جاندے نے۔ اے قرآن دی تشہیر ہے تے اے رمضان تیری تے میری قسمت دے اندر، مقدر دے اندر، زندگی دے اندر اللہ نے بھیجیا تے اس رمضان دے روزے رکھ لیا تے قرآن دیاں تلاوتاں کر لے، اللہ بیڑا پار کر دے گا۔ دعا کرو کہ جڑے لوگ قرآن دیاں تلاوتاں کر رہے نے، قیام کر رہے نے، سیام کر رہے نے، دن دا روزہ رکھ رہے نے، اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما لے تے جڑے بدبخت بندے انہاں تو دور نے، اللہ پاک انہاں نو ہدایت عطا فرما دے۔ جو سنیا سنایا اللہ پاک اس تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ یہ موضوع بہت لمبا ہے، جتنا بھی انہوں بیان کر دے جاؤ اگے بڑھتا جائے گا۔ میں تسا احباب دے سامنے موضوع بیان نہیں کر سکیا، لیکن جو بھی بیان کیتا ہے میرے سمیت اللہ پاک سانو سارے نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ میں پڑھدا رواں قرآن اللہ، میری پڑھدیاں نکلے جان اللہ۔ تانوں سارے شامل کر لینے ہیں، خواتین نو شامل کر لینے ہیں، بزرگاں نو شامل کر لینے ہیں، بچیاں نو شامل کر لینے ہیں، ماواں بھیناں نو شامل کر لینے ہیں۔ اسی پڑھ دے رہیے قرآن اللہ، ساڈی پڑھدیاں نکلے، اسی پڑھ دے رہیے قرآن اللہ، ساڈی پڑھدیاں نکلے۔ جس دم روح پرواز کرے، جس دم روح پرواز کرے، ہووے ساڈے تے راضی رحمان اللہ۔ میں پڑھدا راں قرآن اللہ، میری پڑھدیاں نکلے جان اللہ۔ میرے کل گناہ تو معاف کر دے، میرے کل گناہ معاف کر دے، میرا دفتر اللہ صاف کر دے۔ میرے کل گناہ تو معاف کر دے، میرا دفتر اللہ صاف کر دے۔ میرے کل گناہ تو معاف کر دے، میرا دفتر اللہ صاف کر دے۔ میں بڑا ہی گناہ گار ہاں، میں آخر ہاں انسان اللہ۔ میں پڑھدا رہاں قرآن